الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن أحسن الحديث كتاب الله وخير الهدى هدى محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها كل محدثة بدعة كل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والسابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعوهم بإحسان قال الله تعالى في مقام آخر إن الأرض لله يورثها من يشاء آمنت بالله صدق الله العظيم ہر قسم دی تعریف توصیف کبریائی بڑائی اس اکیلے اللہ وحدہ لا شریک واسطے جڑا اکیلا پوری کائنات دا خالق مالک رازق داتائے شہنشاہ لجپال ان اللہ علی کل شیء قدیر فعال لما یرید ان بطش ربک لشدید ساریاں تعریفاں اس اکیلے اللہ واسطے جو رحمان بھی ہے رحیم بھی ہے ساریاں تعریفاں اس اکیلے اللہ واسطے کہ جدے بڑے بڑے خوبصورت اور پیارے نام نے جنوں چاہے عزت دے جنوں چاہے ذلت عطا فرمائے حمد و ثنا تو بعد درود السلام آقائے دو جہاں
امام کائنات، امام الہدا، والی بطحا، امام الاولین، امام الآخرین، امام الحرمین، امام القبلتین، جد الحسن والحسین، پیارے محبوب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس و اطہر تے معزز سامعین حضرات، پچھلے جمعے سماعت فرما چکے ہو حضرت سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ، آپ دے فضائل، آپ دے مناقب، آپ دی شان، آپ دا مقام کیے۔ آئیے سنیے دھیان نال، ایک اووی وقت آیا خلیفہ دوم حضرت سیدنا عمر رضی اللہ تعالی عنہ، آپ وقت دے خلیفہ حکمران بنے اور ایہو جی حکمرانی کیتی۔ ایک انگریز مؤرخ لکھدا ہے جدا نام ہے برنارڈ شاہ، کہندا ہے کہ اگر عمر رضی اللہ تعالی عنہ جیسا حکمران کوئی 2-4 سال ہور حکومت کر جاندہ نا، اللہ دی روح زمین تے صرف اکو مذہب ہوندا جدا نام ہے اسلام۔ کون؟ عمر رضی اللہ تعالی عنہ۔ صحیح بخاری ایک دن بیت اللہ دے وچ کھڑے نے، سامنے حجر اسود، اللہ تو انہوں سارے انہوں بیت اللہ دی زیارت کروائے اور حجر اسود دا بار بار بوسہ لینا اللہ قسمت دے اندر فرمائے۔ آپ حجر اسود نو نہ مخاطب کر دینے، حضرت عمر رضی اللہ تعالی عنہ آپ فرمان لگے، اے حجر اسود، ہے تے تو ایک پتھری جنت وچوں آیا ہویا، تے دھیان نال سن لا، نہ تو نفع دے سکنا ہے تے نہ تو نقصان دے سکنا ہے۔ حجر اسود، میں تینوں بھلا بوسہ پتہ ہے کیوں دینا؟ آپ فرمان لگے، میں تینوں تاں بوسہ دینا کیونکہ میرے محمد نے تینوں بوسہ دیتا ہے صلی اللہ علیہ وسلم، میرے نبی نے تینوں چمیا ہے، میرے نبی نے تینوں بوسہ دیتا ہے، میں تے تاں بوسہ دے رہا۔ اے حجر اسود، تو کوئی نفع نقصان دے سکدا؟ جنت وچوں آیا ہویا پتھر، لوگوں اے عام پتھر نہیں، اے جنت وچوں آیا ہویا، کیا شان ہے، کیا مقام ہے، کیا فضیلت ہے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرما رہے نے، تو کوئی نفع نقصان پہنچا سکدا؟ اگے بعد میں پھر کرانگا، آئیے تھوڑا جا اپنے عقیدے دے بھی غور کر لو۔ ساڑھے اس معاشرے دے اندر کچھ لوگ پتھران دے یقین رکھ دے نے، اے انگوٹھی دے وچ نا پتھر، اور کوئی کہندا جی اگر انگوٹھی دے وچ عقیق پاؤ تے فلاں انج ہو جائے گا، کوئی آندہ فلانا پتھر پاؤ، اگر جے تے توانوں لگ گیا تے پھر توانوں تار دے گا کون؟ پتھر۔ حجر اسود جد کچھ نہیں کر سکدا تے عام پتھر کچھ کر سکدے نہیں۔ لوگوں کون؟ عمر رضی اللہ تعالی عنہ، وقت دے حکمران نے، وقت دے خلیفہ نے، تے رات نو نا گلیاں دے وچ گشت کرنا، کدھرے کوئی پریشان تے نہیں، کدھرے کسی نو کوئی ضرورت تے نہیں۔ کتاب الاموال ایک کتاب دے اندر میں آج پڑھ رہا سا، سیرت دی کتاب، او دے اندر الفاظ نے کہ
ایک دفعہ نا آپ گشت کر دے نا آپ پہنچ دے نے ایک گھر دے وچ نا کچھ بچیاں دے رون دی آواز آ رہی ہے، اللہ اکبر، اور وہ بار بار بچے روئی جا رہے ہیں۔ دروازے تے دستخط دیتی، پوچھا یہ بچے کیوں رو رہے نے؟ ماں نے نا بڑا ڈاڈا جواب دیتا۔ ماں کہنے لگی اے وقت دا خلیفہ، وقت دا حکمران عمر دی جان نو رو رہے نے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ نو کمب گئے، یہ بی بی کی بات کر رہی ہیں؟ اگو بی بی نا کہنے لگی کہ میں بیواں، یہ بچے یتیم نے، گھر وچ کھوان واسطے کوئی چیز نہیں۔ اچھا ہو جڑی ہانڈی دھری ہے چولہے تے وہ کادے واسطے؟ اگو بی بی کہنے لگی وہ تے میں بچیاں نو دھیانے لایا ہے، وہ دے وچ تے کچھ بھی نہیں۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ عظیم خلیفہ آپ جلدی دے نال بیت المال دے اندر پہنچ دینے، اے میرے خادم، اے میرے غلام اسلم، جلدی کر بوری دے اندر آٹا پا، بوری دے اندر کیوں پا، بوری دے اندر شہد پا، بوری دے اندر فلان چیز پا، فلان چیز پا۔ مکمل بوری سامان نال پر چکے نے۔ حضرت سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ غلام کہنے لگا اسلم، اے میرے آقا، اے امیر المومنین، اے ذرا اے بوری منو چکوا دے وہ، اے وزن منو چکوا دے وہ۔ آپ فرمان لگے کہ تیری ماں تینو گم پائے، میں تینو اے وزن نہیں چکواؤنا، کیا کل قیامت دا دن ہوئے گا تو میرا وزن اٹھا سکیں گا؟ آپ اپنے کندھے تے وزن اٹھاؤں دینے لیا کر کے اس بی بی، اس عورت دے گھر دے اندر حتیٰ کہ بھی الفاظ لکھے نے حضرت سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ، رضی اللہ تعالیٰ عنہ آپ جا کر کے آگ جلا رہے نے، اور آپ دی داڑھی مبارک دے وچوں تمہاں گزر رہا ہے۔ حضرت سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ اس بی بی نے کھانا تیار کر لیا، کھانا تیار کر کے اپنے بچیاں نو کھلا رہی ہے، ادھروں بچے کھانا کھا رہے ہیں۔ حضرت سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ آپ سیڈ تے ہو کر کے بیٹھ جاندے نے۔ جدن ہن اے بچے کھانا کھا چکے نے، آپس دے اندر ہس رہے نے، کھیل رہے نے۔ حضرت سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمان لگے اس عورت نو، اس بی بی نو، ہن بی بی کہن لگی بول کر کے آکھن لگی آن والیا مزاورہ تو عمر دے نالوں بہترین کاش تو وقت دا خلیفہ ہوندا، تو وقت دا حکمران ہوندا۔ حضرت سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمان لگے بی بی تو صبح آئی میں عمر کول ہوواں گا رضی اللہ تعالیٰ عنہ، اونا دے دربار اونا دے کول پیش ہو جائیں۔ جدن صبح ہوئی ہن اے بی بی جا کر کے اوندی ہے ویکھ دی کی رات جیڑا میرے بچیاں واسطے کھانا تیار کر رہا سی، جیڑا رات نو اگ جلا رہا سی، جی دی داڑھی دے وچوں تمہاں نکل رہا سی، آج ان لوگ امیر المومنین کہہ رہے نے، ان اے بی بی کمبڑا شروع ہو گئی۔ حضرت سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمان لگے بی بی کمبنا، اپنی اس شکایت نو کتنے وچ ویچیں گی، کتنے وچ فروخت کریں گی؟ ہن اے بی بی کہن لگی ہاتھ جوڑ کر کے کھڑی ہے، امیر المومنین منو معاف کر دے، وہ منو نہیں پتا کہ تسی عمر ہو رضی اللہ تعالیٰ عنہ، رضی اللہ تعالیٰ عنہ۔ لوگو کون عمر رضی اللہ تعالیٰ عنہ؟ رب دی قسمیں قیامت تک آن والے حکمران اے ہو جا کوئی حکمرانی کر نہیں سکدا جس طرح حضرت سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ، رضی اللہ تعالیٰ عنہ آپ نے حکمرانی کر کے دکھلائی سی۔ ایک دن وہ بھی آیا گھڑیاں دے وچ گشت کر دے پینے، ایک کار دے کولوں گزر رہے نے، تے ماں اپنی بیٹی نو کہہ رہی ہے نی میری تیے دودھ وچ پانی پا دے، دودھ وچ پانی پا۔
اگوں ہن یہ بیٹی ایمان والی سی، بیٹی بول کر کے کہن لگی اے پیاری امی، اے پیاری ماں، دودھ وچ پانی نہیں پاواں گی۔ اکھے کیوں نہیں پائیں گی؟ اگوں ہن بیٹی کہن لگی وقت دا حکمران بڑا سختی، عمر رضی اللہ تعالیٰ عنہ دی حکومتی۔ اگوں ماں کہن لگی نہیں میری تیے، عمر کیڑا اس وقت دے اندر ویکھ رہا ہے؟ اگوں بیٹی نے بڑا پیارا جواب دیتا، کاش تیرے میرے ذہن دے اندر بھی الفاظ بیٹھ جان۔ اگوں بیٹی کہن لگی نہیں اماں، عمر تے نہیں ویکھ رہا، پر عمر دا رب تے ویکھدا پیا ہے کہ نہیں؟ عمر دا رب تے ویکھ رہا ہے۔ کاش میرے معاشرے دے اندر ساڈے دلاں دے اندر بھی یہ بات بیٹھ جائے، وقت دے حکمراناں دے اس ذہناں دے اندر بھی بات بیٹھ جائے، عوام دے اندر بھی یہ بات بیٹھ جائے کہ کسی چیز دے وچ ملاوٹ نہیں کرنی، کیونکہ آ دیکھو ساڈے ہر جگہ تے دودھ والی جگہ تے پٹرول پمپاں تے اکثر یہ الفاظ نے من غش فلیس منا، جن نے ملاوٹ کیتی او ساڈے وچوں نہیں، جن نے ملاوٹ کیتی او ساڈے وچوں نہیں۔ الفاظ حدیث مبارکہ دے لکھے نے، نال ملاوٹ بھی کر رہے ہو، کیوں حدیث مبارکہ دا تمسخر بنا رہے ہو، مذاق بنا رہے ہو؟ اب ایکو بیٹی کہہ رہی ہے کہ میں دودھ وچ پانی نہیں پاواں گی۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ اپنے غلام اپنے خادم اسلم نو فرمان لگے اے میرے غلام اس کار دے دروازے تے نشان لگا لا، صبح دے وقت دواں ماں تے بیٹی نو میرے سامنے پیش کیتا جائے۔ اتہار کام دے وچ بے ایمانی کوئی چیز بچیا ہے؟ کوئی بچی شاہے؟ ایک کلمہ گو مسلمان ماشاءاللہ نبی دا کلمہ پڑھن والے، اللہ اکبر لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بھی پڑھی جا رہے نے، نہ لوگاں دا بیڑا بھی غرق کیتی جا رہے ہیں۔ صبح پہ گئی، ہن ماں تے بیٹی حضرت سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ پتہ کروا رہے نے، ایک کار کی دائی دسیا جا رہا ہے، ایک کار صحابی رسول حضرت سیدنا سفیان بن عبداللہ الثقفی رضی اللہ تعالیٰ عنہ دا کار، جاؤ جا کر کے دی بیوی نو دی بیٹی نو بلا کر کے لے آؤ۔ حضرت سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ آپ دی عدالت آپ دے کول بلایا جا رہا ہے، بیٹی بھی آ گئی، بیوی بھی بیٹی تے ماں دوویں آ چکیاں نے۔ جدن دوویں آ گئیاں حضرت سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ آپ سوال کر دینے رات والے معاملے دے بارے۔ ہن اے بی بی ڈاڈی پریشان ہے، حضرت سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ آپ پوچھ دینے اے بی بی تیری جیڑی بیٹی ہے کیا ایک کمواری ہے جدا نام ام امارہ ہے؟ کیا ایک کمواری ہے؟ جی امیر المومنین ایک کمواری ہے۔ آپ فرمان لگے بی بی اپنی اس بیٹی دا رشتہ دے دے میرے بیٹے واسطے۔ اج ساڈے معیار اسی رشتہ کرنے ہاں، ساڈے معیار ہوندا ہے منڈا دولت مند ہے، دولت واوا کماندا ہے، یا بچیاں دا رشتہ کرنا ہوئے بچیاں دا۔ اے میرے پیارے دوست دین مقدم رکھیا کرو، دین مقدم رکھو۔ لوگو کون عمر رضی اللہ تعالیٰ عنہ رضی اللہ تعالیٰ عنہ، آئیے سنیے دھیان نال کہ حضرت سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ انہیں پیارے حکمران نے آپ فرمایا کر دے زن اگر میری دور خلافت دے وچ ایک کتا بھی دریا دے کنارے پیاسا مر گیا، قیامت والے دن عمر دے کول سوال ہوئے گا کون عمر رضی اللہ تعالیٰ عنہ کیسرا غارت ہویا، مال غنیمت دے ٹیر لگے ہوئے نے، سونے تے چاندی دے ٹیر لگے ہوئے نے، کسرا دے کنگن سامنے پہ ہوئے نے،
حضرت سیدنا عمر رضی اللہ تعالی عنہ آپ فرمان لگے اے نبی دے صحابہ جی امیر المومنین جی خلیفۃ المسلمین انج کرو جاؤ لیاؤ بلا کے سراقہ بن مالک نو رضی اللہ تعالی عنہ لوگو کون سراقہ بن مالک جنہ دے بارے اللہ دے پیارے حبیب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا سی اے سراقہ اس وقت دالم کی ہوئے گا جدن تیرے ہتھاں دے وچ کسرا دے کنگن ہون گے لوگو ہر چیز غلط ہو سکتی ہے زمین آسمان ٹوٹ سکتے نے پر میرے نبی دی زبان مبارک میرے نبی دی حدیث بدل نہیں سکتی وہ بھی وقت آیا حضرت سیدنا سراقہ بن مالک رضی اللہ تعالیٰ عنہ ڈاڈے بیمار ہوئے ڈاڈے بیمار نے ایک دفعہ انج بھی ہویا مدہوش بے ہوشی تاری ہو جاندی ہے آ کر کے ساتھی کھڑے نے کوئی آ کر کے اکھاں دے وچوں آنسو بہا رہا ہے بیٹے اکھاں دے وچوں آنسو بہا رہے نے لگدا ہے کہ باپ دا آخری لمحات نے آخری وقت ہے حضرت سیدنا سراقہ بن مالک رضی اللہ تعالیٰ عنہ آپ نو ہوش آیا آپ نے فرمایا بیٹا اے میرے بیٹیوں کیوں پریشان جے گھبراؤ نہ پریشان نہ ہویا جے حالی میں نہیں مرنا بابا یہ گل کیویں دی کر رہے ہیں حالی میں نہیں مرنا اے میرے بیٹوں اللہ دے پیارے حبیب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا سی اے سراقہ تیرے ہاتھ دے وچ کیسرا دے کنگن ہون گے تے حالی میرے ہاتھ وچ کیسرا دے کنگن آئے حالی میں وہ کنگن نہیں پائے ہر چیز غلط ہو سکتی ہے پر میرے نبی دی زبان مبارک وَمَا يَنْتِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ میرا نبی رب دی مرضی تو بغیر بول دا نہیں میں دنیا تو حالی نہیں جانا آخر وہ لمحات آئے جو میں بیان کر رہے ہیں حضرت سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ آپ آکھن لگے اے نبی دے صحابہ بلاؤ سراقہ بن مالک نو حضرت سیدنا سراقہ بن مالک رضی اللہ تعالیٰ عنہ آپ تشریف لیا چکے نے ہتھاں دے اندر کنگن پا چکے نے نبی پاک دے صحابہ دیکھ کر کے چیوچی ٹائم مار کر کے رو رہے نے صحابہ دی اکھاں دے وچ آنسو نے کاش اج ہندے اللہ دے پیارے حبیب محمد صلی اللہ علیہ وسلم آپ اپنی اکھاں دے نال ویکھ دے اج سراقہ دے کنگن حضرت اج کسرا دے کنگن حضرت سراقہ بن مالک رضی اللہ تعالیٰ عنہ دے ہتھاں دے اندر نے آؤ کون عمر رضی اللہ تعالیٰ عنہ لوگو سن لو دھیان نال رب دی قسم عظیم فیصلے کرن والا اے ہو جے فیصلے کرن والا اس طرح دے فیصلے کرن والا کہ اے ہو جے قیامت تک کوئی فیصلہ شاید نہ کر سکے دو لڑکیاں نے ایک آدمی نو پکڑیا ہویا حضرت سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ آپ دے کول لے کر کے آئے اے امیر المومنین اے شخص ساڑے باپ دا قاتل ہے انہیں ساڑے باپ نو قتل کیتا ہے حضرت سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمان لگے بھی تو قتل کیتا ہے انہ دے باپ نو اخے جی میں قتل کیتا ہے او دی اونٹنی میری زمین وچ داخل ہوئی میں غصے دے نال پتھر پکڑیا پتھر پکڑ کر کے میں او دے سر دے اندر ماریا جدن او دے سر دے اندر پتھر لگیا اے دے انہ دے باپ دے سر دے وچ او دنیا تو چلا گیا فوت ہو گیا قتل ہو گیا ہن حضرت سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ آپ آندے نے قصاص بدلا کیونکہ قرآن نے کیا ہے وَكَتَبْنَا عَلَيْهِمْ فِيهَا أَنَّ النَّفْسَ بِالنَّفْسِ
والعین بالعین والانف بالانف والاذن بالاذن والسن بالسن والجروح قصاص فمن تصدق به فهو کفارۃ اللہ۔ رب فرما رہے ہیں وَكَتَبْنَا عَلَيْهِمْ فِيهَا أَنَّ النَّفْسَ بِالنَّفْسِ وَالْعَيْنَ بِالْعَيْنِ، جان دے بدلے جان، اکھ دے بدلے اکھ، کان دے بدلے کان، دند دے بدلے دند، تے جان دے بدلے قصاص، قصاص بدلا۔ حضرت سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمان لگے بدلا قصاص قصاص۔ اللہ دے پیارے حبیب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابہ کٹھے ہوئے نے، امیر المومنین خلیفۃ المسلمین حضرت سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ ادھر ہون اے عربی اے دیہاتی اے بولدا اے بول کر کے آکھن لگا اے عظیم حکمران، اے وقت دے حکمران امیر المومنین عمر رضی اللہ تعالیٰ عنہ، رب واسطے مینوں تھوڑا جا وقت دے دے وہ، مینوں 3 دن دا وقت دے دے وہ، میں تاکہ اپنے گھر واپس جا سکاں، جا کر کے میں اپنے بچیاں نوں کسے دے سپرد کر کے آواں، میں گھر جا سکاں، جا کر کے اپنے بچیاں نوں بتلاواں کہ میں قتل ہو جاواں گا، تے اے امیر المومنین میرے تو علاوہ میرے بچیاں دا کوئی نہیں، میرے بچیاں دا کوئی نہیں۔ حضرت سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ آپ او جڑا بندہ قتل ہویا ہے او دے بیٹیاں وال مخاطب ہوندے نے، آپ آندے نے آتافوانی، کیا تسی اس نو معاف کر دے وہ معاف کر دے ہو کہ نہیں؟ وہ آکھن لگے کہ نہیں نہیں جی اسی تے بدلہ لینا ہے، اسی تے بدلہ لوانگے۔ حضرت سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمان لگے، نبی پاک دے صحابہ موجود نے، آپ فرمان لگے کہ تواڈے وچوں کوئی اس بندے دی گواہی دیندا ہے، کوئی اس بندے واسطے ضمانت دے وے کہ یہ بندہ چلا جائے اے واپس آئے گا کہ نہیں؟ نبی پاک دے صحابہ دیاں گردناں چکیاں ہوئیاں نے، ایک معمولی جی بات نہیں، قتل دا معاملہ ہے، اینو جانن والا بھی کوئی نہیں، یہ دے قبیلے دا بھی پتہ کوئی نہیں، یہ دے نام و نشان دا بھی پتہ کوئی نہیں۔ ہن صحابہ دیاں گردناں چکیاں نے، اچانک ایک وچوں آواز ابھر دی ہے، امیر المومنین اے دی میں ضمانت دینا وا، اے دی میں ضمانت دینا وا۔ حضرت سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ آپ انج کر کے اپنا چہرہ مبارک اٹھاؤں دینے، دیکھ دے کینے صحابی رسول حضرت سیدنا ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ، بڑے جلیل القدر صحابی نے، بڑے جلیل القدر صحابی، انج کر کے نگاہ اٹھا کے آندے نے امیر المومنین اس دیہاتی اس عربی اس پینڈو دی میں ضمانت دینا وا۔ حضرت سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمان لگے کیا تو اس نو جاننا ہے، کیا دے خاندان نو جاننا ہے، کیا اس نو پہچاننا ہے؟ امیر المومنین مینوں دے خاندان دا نہیں پتا، مینوں دے گھر دا نہیں پتا، مینوں یہ دے نام دا نہیں پتا۔ پھر اے ابو ذر غفاری اے قتل دی ضمانت ہے، تو جاننا ہے اگر اے نہ آیا اے دے بدلے دے اندر تو قتل کر دیتا جائے گا۔ حضرت سیدنا ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمان لگے امیر المومنین میں ضمانت دے رہا ہاں، میں ضمانت دے رہا ہاں، میں اس شخص دے وچ میں اس عربی دے وچ مومنہ والی عادات دیکھ رہا ہاں، اے دے وچ مومنہ والیاں عادتاں نے۔ حضرت سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ آپ اجازت دے دیندے نے، جا بھی تو چلا جا۔ اے عربی چلا جاندا ہے جدے نام دا بھی پتہ نہیں، جدے گھر دا بھی پتہ نہیں، جدے خاندان دا بھی پتہ نہیں۔ ایک دو تے تیسرا دن جدن ہوندا ہے ادھروں عصر دا وقت ہو گیا ہے، عصر دا وقت الصلاۃ الجامع، ہن بدلہ لین دا وقت ہو چکیا ہے۔ ہن صحابہ انتظار کر رہے نے کتھوں آئے او عربی، کتھوں آئے انہوں دیہاتی۔ حضرت سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ خود پریشان نے بہت زیادہ، اگر جو عربی نہ آیا وہ دے بدلے دے اندر صحابی رسول حضرت سیدنا ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ انہوں دی گردن اتار دیتی جائے گی۔ صحابہ انتظار کر رہے نے، ادھروں سورج غروب ہون تے آیا ہے، صحابہ انج کر کے دیکھ رہے نے، ادھروں اچانک سورج ڈبن والا ہے،
वेखण वाले वेखदे की ने अमीरुल मोमिनीन अचानक वेखदे ने आने वाला एक शख्स आ रहा है जदों वो दूरों दी करीब आउंदा है हजरत सैयदना उमर रजी अल्लाह तआला आप नारे तकबीर बुलंद कर देने आन वाला वो एराबी आ गया है आन वाला वो देहाती आ चुका है आन वाला वो पिंडू आ चुका है हजरत सैयदना उमर रजी अल्लाह तआला आप फरमान लगे बई तेरे घर दा भी पता कोई नहीं तेरे नाम दा भी पता कोई नहीं तेरे कुनबे कबीले दा पता कोई नहीं तू उत्थे रुक जाए सानू ते पता कोई नहीं सी अगों हुण एराबी बड़ी प्यारी गल करदा है आखन लगा अमीरुल मोमिनीन क्या उस रब दे कोलों मैं छुप सकना वा जेड़ा जमीन आसमाना दे राज जानन वाला जेड़ा वो अल्लाह मैं क्या ओदे कोलों भी छुप सकना सा ए अमीरुल मोमिनीन एक किस तरह हो सकदा है हजरत सैयदना उमर रजी अल्लाह तआला आप इंज करके अपनी निगाहां उठाउंदे ने उठा करके जिन्हां दा बाप कत्ल होया उन्हां दोवां बच्चियां नूं मुखातब करदे ने ए बच्चियों हुण दसो ते सही की करिए वो बच्चियां दियां चीखां निकल जांदियां ने ए अमीरुल मोमिनीन इस देहाती इस एराबी इस पेंडू दी सदाकत तू कुर्बान जाइए ये दे वादे तू कुर्बान जाइए अमीरुल मोमिनीन असी इहनूं रब दी रज़ा वास्ते माफ करने अपने बाप दा कत्ल माफ करने हजरत सैयदना उमर रज़ी अल्लाह तआला रो रो करके आप दी दाढ़ी मुबारक तर हो चुकी है आप दी दाढ़ी मुबारक तर हो जाती है कैसा फैसला किस तरह का फैसला कि एक ने जमानत दी है ओदे बदले दे अंदर कत्ल करने वास्ते तैयार ने लोगों कौन उमर रजी अल्लाह तआला अस्दुल गाबा सीरत दी किताब ओदे अंदर अल्फाज ने नबी करीम मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आप दे चचा मोहतरम हजरत सैयदना अब्बास रजी अल्लाह तआला उन्हां दा घर इंज करके मस्जिद नबवी दे नाल उन्हां दे घर दे विचों एक परनाला गिरदा सी मस्जिद नबवी दे विच बाज़ दफा पानी गिरना पानी दे गिरन दे नाल नमाजियां दे कपड़ियां दे उत्ते छिट्टे पै जाया करने हजरत सैयदना उमर रजी अल्लाह तआला उस परनाले नूं परनाला समझदे हो जिन्हों पाड़छा भी कहंदे हो बारिश का पानी उतरदा ना परनाला ते जाके बबो समो ना क्योंकि मैं नहीं जानता कि मैं दोबारा बोला मैं जानना वा कि मौजू लम्मा सी मौजू अज खत्म करना है तवज्जो मेरी तरफ करो हजरत सैयदना उमर रजी अल्लाह तआला आप उस परनाले नूं पट के सुट देंदे ने हजरत सैयदना अब्बास रजी अल्लाह तआला आप उस वक्त मौजूद नहीं सन आप वापस आए आपनों पता चलता है वक़्त दे अमीरुल मोमिनीन ने वक़्त दे खलीफतुल मुस्लिमीन ने मेरे घर दा परनाला उसनों पट के सुट दिता है आप जा करके वक़्त दे काजी वक़्त दे जज हजरत सैयदना उबई बिन काब रजी अल्लाह तआला अन्हु लोगों की अज़मत सहाबी दी की शान की मुकाम है ये वो सहाबी है कि जिन्हां दा नाम अल्लाह ने अर्श ते बैठ करके लिया है सूरत बय्यिना नाज़िल हुई अल्लाह ने फरमाया ए मेरे प्यारे हबीब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम महबूब जी उबई बिन काब नूं कहो कि इहदी तिलावत करे सब नालों पहला इहदी तिलावत फरमान बड़ी प्यारी आवाज़ अल्लाह दे प्यारे हबीब सल्लल्लाहु अलैहि वसल्लम आप सैयदना उबई बिन काब रज़ी अल्लाह तआला उन्हां दे दरवाजे ते पहुंचदे ने ए उबई रब ने ए हुक्म कीता है ए आर्डर कीता है हजरत सैयदना उबई बिन काब रज़ी अल्लाह तआला चीखां बुलंद ने सम्मानी अल्लाह ये रब दिया नबिया क्या अल्लाह ने मेरा अर्श ते बैठ करके नाम लिया है हाँ तेरा अल्लाह ने नाम लिया है ये वो सैयदना उबई बिन काब ने रजी अल्लाह तआला हम वक़्त दे जज ने वक़्त दे काजी ने वक़्त दे काजी बने हुए ने हजरत सैयदना अब्बास रजी अल्लाह तआला गए जा करके कहन लगे ए उबई बिन काब मेरे घर दा परनाला वक़्त
دے حکمران نے عمر رضی اللہ تعالیٰ عنہ انہوں نے پٹ کر کے سٹ چھڑیا ہے میں تواڈی عدالت دے اندر کیس لے کر کے آیا ہاں ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمان لگے اے عباس پریشان نہ ہو تو انہوں مکمل انصاف ملے گا انصاف ہوئے گا آپ ویکھیا جے حضرت سیدنا ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ آپ پیغام پیج دینے وقت دے حکمران وال وقت دے امیر المومنین وال وقت دے خلیفۃ المسلمین وال حضرت سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ عدالت دے اندر پیش ہون حضرت سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ تشریف لائے لوگو اے عمر جنہ دے بارے سن چکے ہو کہ جنہ نو وے کر کے شیطان بھی اپنا رستہ بدل لوے آج او عمر ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ ایک جج تے ایک قاضی او اندر اپنے کچھ مصروفیات دی وجہ تو اندر مصروف نے حضرت سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ آپ بار بڑی دیر تک کھڑیاں ہو کر کے انتظار کر دے رہے ادھر حضرت سیدنا عباس رضی اللہ تعالیٰ عنہ وال بھی پیغام بھیجیا بھی تسی بھی آ جاؤ حضرت سیدنا عباس رضی اللہ تعالیٰ عنہ تشریف لائے ہن وقت دا جج تے قاضی حضرت سیدنا ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ سامنے کھڑا ہے وقت دا حکمران حضرت سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ بولن لگے ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمان لگے اے پیارے عمر پہلے مدعی بولے گا مدعی دا پہلے حق جنہاں نے مقدمہ کیتا ہے بعد دے وچ تانوں بولن دا موقع دیتا جائے گا تسی بعد وچ بولنا حضرت سیدنا ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمان لگے بولو حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ تسی بولو حضرت سیدنا عباس رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمان لگے اے جج جی اے قاضی جی میرا جیڑا گھر بنیا ہے اللہ دے پیارے حبیب محمد صلی اللہ علیہ وسلم آپ نے انج کر کے چھڑی لگا کر کے آپ نے انج کر کے فرمایا سی کہ اینی جگہ تے اپنا گھر بنا لا میرے چچا عباس جدنا کہ میں گھر بنا چکیا سا جدن میرا گھر بن چکیا سی تے جدن میں پرنالا لان لگا سا اللہ دے پیارے حبیب محمد صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا اے میرے چچا میرے کندیاں تے کھڑا ہو کر کے پرنالا لگا میرے کندیاں تے کھڑا ہو کر کے اگوں میں کیا اے اللہ دے پیارے حبیب محمد صلی اللہ علیہ وسلم کس طرح ہو سکتا ہے آپ بار بار اصرار کر رہے ہیں کہ میرے کندیاں تے کھڑا ہو کر کے پرنالا لگا اخے اے قاضی جی میں حضرت نبی کریم محمد صلی اللہ علیہ وسلم دے کندیاں تے کھڑا ہو کر کے وہ پرنالا لگایا سی آج اس پرنالے نو وقت دے حکمران عمر رضی اللہ تعالیٰ عنہ انہاں نے اس نو پٹ کر کے سر چھڑیا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ جدن تک زندہ رہے میرا پرنالا ادھر رہا وقت دے خلیفہ اول حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ انہاں دی حکمرانی دے وچ بھی میرا پرنالا ادھر رہا انہاں نے میرا پرنالا پڑ سٹیا ہے مینوں انصاف چاہیدا ہے ہن جدن سن دے نے حضرت سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ آپ اکھا تھلے جھکائیاں ہوئیاں نے حضرت سیدنا ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمان لگے کہ تواڈا کوئی گواہ بھی ہے عباس کوئی گواہ پیش کر سکتے ہو حضرت سیدنا عباس رضی اللہ تعالیٰ عنہ باہر جاندے نے انصار صحابہ نو بلا کر کے لیاؤں دے نے کافی سارے انصاری صحابہ آ کر کے گواہی دے نے اے قاضی جی اسی اپنی اکھاں نال ویکھیا سی حضرت سیدنا عباس رضی اللہ تعالیٰ عنہ اللہ دے پیارے حبیب محمد صلی اللہ علیہ وسلم دے کندیاں تے کھڑے سن محبوب دے کندیاں تے کھڑا ہو کر کے انہوں نے پرنالا لگایا سی ادھروں حضرت سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ آپ انج کر کے ہاتھ جوڑ دینے ہاتھ جوڑ کے آندے نے عباس اے ابو الفضل مینوں رب واسطے معاف کر دے مینوں رب واسطے معاف کر دے میرے علم دے اندر نہیں
یہ پرنالا تے اللہ دے پیارے حبیب محمد صلی اللہ علیہ وسلم آپ دے کندیاں دے اتے کھڑیاں ہو کر کے تسی لگایا ہے اے پیارے عباس چلون جلدی کرو جلدی دے نال لے آئے لوگ ویکھن والے ویکھ رہے نے اے او عمر ہے کہ جنہ دا نام سن کے کیسر و کسرا کمب جایا کر دے زن اے او عمر ہے رضی اللہ تعالیٰ عنہ جنہ نو دے کر کے شیطان بھی رستہ بدل لیندہ سی آج او عمر انج آجزی تے ان کے ساری دے نال چہرہ تھلے جھکایا ہویا ہے آپ دے کندیاں دے اتے حضرت سیدنا عباس رضی اللہ تعالیٰ عنہ پرنالا لگاؤں دے نے پرنالا لگا چکے نے تھلے تشریف لے ہوں دے نے سیابہ دی اکھاں وچ بھی آنسو نے حضرت سیدنا عباس رضی اللہ تعالیٰ عنہ اسد الغبا آپ رو کر کے آن دے نے اے وقت دے امیر المومنین اے عمر میں تیرے انصاف تو قربان جاواں تیری آجزی تو قربان جاواں میں تیرے تو صدقے تے قربان جاواں آج تو بعد میں ایک کار اپنا رکھنا نہیں اے امیر المومنین میرے اس کارنو گرا کر کے مسجد نبوی دے وچ شامل کر لو لوگو کون عمر رضی اللہ تعالیٰ مصر دا گورنر حضرت سیدنا عمر بن عاص رضی اللہ تعالیٰ ایتھے عدالتاں دے وچ فلانا حکمران فلان انہاں نو سزا نہیں ہو سکتی فلانے ترمیم فلانے لی قانون کوئی نہیں فلانے حکمران لی قانون کوئی نہیں ویکو وقت دا گورنر حضرت سیدنا عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے بیٹے نے ایک غریب انسان دے بیٹے نے مل کر کے آپس دے وچ کوڑا دڑاؤں دے نے ریس لگاؤں دے نے غریب دا کوڑا جت جاندہ ہے حضرت سیدنا عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ انہ دا بیٹا اس غریب نو مار دائے او دیتے ظلم کر دائے ہن او غریب مصر دے اندر گورنر کول نہیں گیا او تو سوار ہویا آیا مدینے دے اندر آ کر کے حضرت سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ آپ نو کہن لگا پیارے عمر تو اڈے ہوندیاں غریب تے ظلم ہو جائے تو اڈے ہوندیاں غریب تے تشدد ہو جائے حضرت سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمان لگے ہویا کہ ایسے طرح مصر دے گورنر عمر بن عاص نے منو مارے آئے انج سی کوڑا دوڑایا ہے انہوں نے میرے تے ظلم کیتا ہے واہ میں عمر تیرے انصاف تو قربان جاواں رضی اللہ تعالیٰ عنہ آپ فوراں صحابہ نو بلاؤں دینے اے نبی دے صحابہ فلاں اسی طرح جاؤ جلدی دے نال مصر دے اندر مصر دے وچ جا کر کے مصر دے گورنر نو بھی او دے بیٹے نو بھی گرفتار کر کے لے کر کے آؤ جدن گرفتار کر کے لے کر کے آؤ دینے حضرت سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ آپ انج کر کے کوڑا پکڑ دینے کوڑا پکڑ کر کے آپ اس غریب انسان نو کہیں دینے پہلے مار اے دے باپ عمر بن عاص نو پہلے مار اس نو کیونکہ اے دی گورنری دی وجہ تو اے دے بیٹے نے تیرے تے ظلم کیتا ہے پہلے اس نو مار پھر بیٹے نو ماری پہلے اس نو مار ہن او جڑا غریب انسان دا بیٹا او دیاں چیخاں بلند ہوندیاں نے او رو کر کے اپنے ہاتھ دے وچوں کوڑا سٹ دیندا ہے آندا پیارے عمر محمد دے صحابی کولوں حیا ہوندا ہے محمد دے صحابی کولوں حیا ہوندا ہے تے تواڈے انصاف کولوں حیا ہوندا ہے اے پیارے عمر جاؤ میں رب دی رضا دی خاطر دعا باپ تے بیٹے نو معاف کر چھڑیا کون عمر رضی اللہ تعالیٰ عنہ باتاں کرنیاں آسان نے رب دی قسمیں کوئی مثال پیش نہیں کر سکتا جمعہ دا خطبہ دین واسطے تشریف لائے آج آئے بھی دیر نال تشریف لائے ادھروں خطبہ دین لگے نے
تے ہن صحابہ دے وچوں حضرت سیدنا سلمان فارسی رضی اللہ تعالی عنہ آپ کھڑے ہوندے نے، آپ آندے نے عمر خطبہ بعد وچ دیں، پہلے دس آ قمیض کتھوں بنایا ہی؟ مال غنیمت دے وچوں ساڈے حصے دے اندر جڑا کپڑا آیا ساڈیاں تے قمیضاں نہیں بنیاں، تے تو ساڈے دے نالوں قد دے اندر بھی بڑا ہے، جسامت دے اندر بھی بڑا ہے، تے تیری قمیض کس طرح بن گئی؟ حضرت سیدنا عمر رضی اللہ تعالی عنہ آپ دیاں چیخاں نکل دیاں نے، لوگوں مسجد نبوی ہے، آپ آندے نے اے نبی دے صحابہ کیا تواڈے وچ میرا بیٹا عبداللہ موجود ہے؟ عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ جی بابا میں موجود ہوں، اے میرے بیٹا ذرا کھڑا ہو، اپنے باپ دی صفائی پیش کر، بیٹا کھڑا ہو جا۔ حضرت سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ آپ کھڑے ہوندے نے، آپ دیاں چیخاں نکل دیاں نے، آپ آندے نے نبی دے صحابہ اصل دے اندر بات اے وے کہ جڑا میرے حصے دا کپڑا آیا، کیونکہ میرے باپ دے کول ایک قمیض تو علاوہ ہور قمیض کوئی نہیں سی، اس قمیض نو بھی جگہ جگہ تو ٹانکے لگ لگ کے، جگہ جگہ تو ٹاکیاں لگ لگ کے، ہور ٹانکے لگن واسطے جگہ کوئی نہیں سی، جڑا میرے حصے دا کپڑا آیا میں اپنے حصے دا کپڑا میں اپنے باپ عمر رضی اللہ تعالی عنہ نو دے دیتا، میرا اور میرے باپ دے حصے دا کپڑا مل کر کے ایک قمیض بنیا میرے باپ دا، میرے باپ عمر دا رضی اللہ تعالی عنہ۔ مسجد نبوی دے وچ چیخاں بلند ہوندیاں نے، واہ عمر تیرے انصاف تو قربان جائیے، واہ عمر تیرے جیسا حکمران، تیرے جیسا حکمران رب دی قسم کیسا حکمران سی، کیسا عظیم حکمران سی۔ اور سنو دھیان نال میرے سامنے او بھی الفاظ نے کہ بیت المقدس فتح ہویا، بیت المقدس فتح ہون تو بعد آپ واپسی تشریف لے آ رہے ہیں، واپسی بیت المقدس فتح ہویا نا، تو تھے گیا تو واپسی آئے نا بیت المقدس ہوں، واپسی بیت المقدس ہوں، وہ تے ایک علیحدہ موضوع ہے نا، جدن گئے سان اللہ اکبر واپسی تشریف لے آ رہے ہیں، تے جدن واپسی مڑ دینے ویکھ دینے ایک چونپڑی ایک ککھان دی کلی، آپ کہن لگے کہ میں ہووے کیوں نہ میں دے وچوں خبر گیری کر لواں، میں خبر لواں یہ دے وچ بسن والا کون ہے؟ حضرت سیدنا عمر رضی اللہ تعالی عنہ آپ جدن داخل ہوندے نے، ایک بی بی ایک عورت بوڑھی جی عورت آپ جا کر کیا دینے، اے پیاری اماں تواڈا حکمران عمر رضی اللہ تعالی عنہ وہ کس طرح دا حکمران ہے، وہ کیسا حکمران ہے؟ ہن وہ بی بی بول دیئے، بی بی بول کر کے کہیں دیئے لا جزاک اللہ عنی، اللہ پلا نہ کرے عمر دا، اللہ پلا نہ کرے عمر دا، پلا نہ ہوئے عمر دا۔ حضرت سیدنا عمر رضی اللہ تعالی عنہ آپ کمب گئے، آپ فرمان لگے بی بی اے پیاری اماں کس طرح دیا گلاں کر رہی ہیں، کس وجہ تو کر رہی ہیں؟ اگونوں بوڑھی عورت کہن لگی کہ جدن دا عمر رضی اللہ تعالی عنہ آپ وقت دے حکمران بنے نے، خلیفۃ المسلمین بنے نے، میں بوڑھی عورت ہاں، مینوں کدی انہاں نے کوئی چیز نہیں بھیجی، کدی کوئی وظیفہ نہیں بھیجیا، پتہ نہیں میرا گزارا کس طرح ہو رہا ہے، پتہ نہیں میں کیویں گزارا کر رہی ہاں۔ یہ وقت دے حکمرانوں مہنگائیاں کرنے والوں کل قیامت دا دن ہوئے گا، رب دے دربار دے وچ کی جواب دیو گے؟ رب دی قسمیں بڑے بڑے لوگ کراں دے اندر بیچارے کس طرح دے لوگ نے، کئی خودکشیاں کر رہے نے، کئی مہنگائی دے ہتھوں پتہ نہیں کی ہو رہا ہے اس ملک دے اندر۔ آ ویکھو ایک عام عورت ہے، وقت دا حکمران ہے حضرت سیدنا عمر رضی اللہ تعالی عنہ آپ فرمان لگے پیاری اماں کیا تو امیر المومنین تک اے اپنی بات پہنچائیے؟ اگوں ہن اماں بول کر کے کہن لگی او جو ساڈا امیر المومنین ہے، او جو ساڈا خلیفۃ المسلمین ہے، اس نو چاہیے کہ اپنی رعایا دا خیال کرے، اپنے عوام دا خیال کرے۔ حضرت سیدنا عمر رضی اللہ تعالی عنہ اس وقت دے اندر جو آپ دی حالت کفیت سی،
آج ہی میں سیرت دی کتاب دے اندر پڑھ رہا سا آپ دے سر دے اندر کٹا پیا ہویا ہے آپ دے وال پرا گندہ نے آپ نے جڑا قمیض پہنیا ہویا ہے انہوں 12 ٹانکے لگے ہوئے نے آپ انج کر کے ہاتھ جوڑ کے کھڑے نے آپ آندے نے اماں تیرا مجرم عمر تیرے سامنے کھڑا ہے اے پیاری اماں اپنے مجرم عمر نو معاف کر دے عمر نو معاف کر دے اگوں ہن او بوڑھی جی عورت بی بی وہ آکھن لگی وے جا جا مذاق نہیں کری دا وے مسافرہ تو کون ہے کیوں اے ہو جیاں گلاں کر رہے ہیں کتھے عمر رضی اللہ تعالیٰ اور کتھے تیری قمیض نو 12 ٹانکے لگے ہوئے کتھے تیری قمیض نو طرح دیاں ٹاکیاں لگیاں ہوئیاں نے ادھر اے ہو باتاں چل رہیاں نے ادھر حضرت سیدنا علی اور حضرت سیدنا عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ آوی داخل ہوں دینے آپ آدھنے السلام علیکم یا امیر المؤمنین ہون جدنے اس بڑی ماں نے سنیا انج کر کے کمب گئی کمب کر کے انج کر کے ہاتھ جوڑ کے کھڑی ہے وے امیر المؤمنین وے تو مرے رب دی رضا واسطے منو معاف کر دے منو معاف کر دے حضرت سیدنا عمر رضی اللہ تعالیٰ آپ فرمان لگے اماں نا پریشان نہ ہو گھبرانا اے پیارے علی اے عبداللہ ابن مسعود جی پیارے امیر المومنین کیا تو اڈے وقور کوئی کھان واسطے چیز ہوئے گی کوئی چیز ہوئے گی اکھیا تھوڑے جے ستونے تھوڑیاں جیاں کھجورانے تھوڑیاں جیاں چیزانے لے آؤ جلدی کرو اس اماں نو پیش کرو جدرون اماں نو پیش کر دیتیاں جاندیاں نے نی پیاری اماں ایک صورت دے اندر تینو معافی مل سکتی ہے اے عمر اے وقت دے حکمران کے سلام اکھے انج کر کے چمڑا ٹکڑا مگاؤں دینے اے پیارے علی رضی اللہ تعالیٰ اے عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ تسی دوویں گواہ بن جاؤ اس اماں نے اپنی شکایت نہ منو ویچ دیتا ہے اس اماں نے منو معاف کر دیتا ہے رب دی رضا واسطے معاف کر دیتا ہے ادھروں اے الفاظ لکھ کر کے حضرت سیدنا علی اور حضرت سیدنا عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ دوواں دیاں گواہیاں لکھوائیاں جاندیاں نے لوگوں کون عمر رضی اللہ تعالیٰ رضی اللہ تعالیٰ آخر وہ بھی لمحات اوندے نے حضرت سیدنا عمر رضی اللہ تعالیٰ آپ نے 10 سال 6 مہینے تے 4 دن حکمرانی کی تھی 10 سال 6 مہینے تے 4 دن آخر وہ بھی لمحات آئے مسجد نبوی تے رب دا پیارا عمر رضی اللہ تعالیٰ آپ صفا نو ٹھیک کروا رہے نے اے دے تم پہلا حضرت سیدنا مغیرہ بن شعبہ رضی اللہ تعالیٰ انہا دا غلام ابو لولو بے ایمان اگدا پجاری ظالم ایرانی بے ایمان ان او دی شکایت حضرت سیدنا مغیرہ رضی اللہ تعالیٰ آپ کر دینے اے امیر المومنین میرا اے غلام اینے کم جان دائے منو صرف 2 درم دین دائے اور پیسے نہیں دین دا آپ کہیں دینے ابو لولو نو تو فلاں کام بھی جاننا ہے اور پیسے دیا کر یہ بے ایمان اندروں اندر سڑ چکیا سی اندروں اندر ہی تھے حضرت عمر رضی اللہ تعالیٰ آپ مسجد نبوی ہے صحابہ کھڑے ہوئے نے صبح دی نماز دا وقت ہے صفا بنائیاں جا رہیاں نے صفا بنا کر کے حضرت سیدنا عمر رضی اللہ تعالیٰ مصلی رسول تے کھڑے ہوندے نے اللہ اکبر کر کے سینے تیات بن کے الحمدللہ رب العالمین الرحمن الرحیم سورہ فاتحہ مکمل کر دینے میں آجی پڑھ رہا سا ایک سیرت دی کتاب دی اندر سورہ احزاب دی تلاوت کر رہے نے حضرت سیدنا عمر رضی اللہ تعالیٰ آپ پڑھ دینے وَقَانَ اللَّهُ وَقَانَ عَمَرُ اللَّهِ وَقَانَ عَمَرُ اللَّهِ قَدَرًا وَقَدُورًا آپ جدنے الفاظ آپ پڑھ دینے ادھر بے ایمان منبر رسول دے پچھوں نکل داؤں دائے آ کر کے حضرت سیدنا عمر رضی اللہ تعالیٰ آپ دے اتے حملہ کر دائے آپ دے پیڑ دے وچ خنجر 2 تاری مار دائے
खंजर किथे वजदा है? बोलो तो सही। हजरत उमर रजी अल्लाह तआला अन्हु ने की कर रहे सन उस वक्त के अंदर? की कर रहे सन? नमाज पढ़ा रहे सन। ते हाथ किथे सन? हाथ किथे सन? ते जे ते हाथ हुंदे वेख रहे हो ए ते खंजर किथे वजना सी? हत्थां ते वजना सी कि नहीं? जे ते सन इत्थे ते फिर खंजर हत्थां ते वजदा। खंजर किथे वजया है? कोई इख्तिलाफ करके दिखाए, कोई माई दा लाल हजरत सैयदना उमर रजी अल्लाह तआला अन्हु आपने हाथ बन्ने ने, सीने ते बन्ने ने, पेट दे अंदर खंजर वजदा है। आप पुकारदे ने हाय मैनू काले कुत्ते ने, हाय मैनू कुत्ते ने कट लिया। इन्ने अल्फाज कहंदे ने हजरत सैयदना उमर रजी अल्लाह तआला अन्हु। पीछे हजरत सैयदना अब्दुर रहमान बिन औफ रजी अल्लाह तआला अन्हु खड़े ने, बाजू तो पकड़ के अगे कर देने, वो जमात करवा रहे ने। ये बेईमान इसने दौड़न की कोशिश की थी। नबी करीम मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सहाबा ने इस बेईमान को पकड़न की कोशिश की थी। ये बेईमान सहाबा को जख्मी करता है। 13 सहाबा जिन्हां दे विचों 7 सहाबा शहीद हो जाते हैं। एक सहाबी अगे बढ़ता है, इस बेईमान के उत्ते चादर सुटता है। जदों इसनूं पता लग जाता है कि हुण मैं पकड़िया गया, ये बेईमान अपने पेट दे विच खुद ही खंजर मार के ये बेईमान दुनिया तो चला जाता है। बेईमान वासले जहन्नम हो जाता है। हजरत सैयदना उमर रजी अल्लाह तआला अन्हु आपनों उठाया जाता है, उठा करके घर ले जाते हैं। जब घर ले जाते हैं हजरत सैयदना उमर रजी अल्लाह तआला अन्हु आपनों नबीज पिलाया जाता है। खजूर का जूस यानी नबीज आपनों दुध पिलाया जाता है। जख्मा थानी पेट दे विचों बाहर आ रहा है। सही बुखारी दे अंदर लिखे आए हजरत सैयदना उमर रजी अल्लाह तआला अन्हु आप ते मदहोशी है, आप बेहोश ने। नबी करीम मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सहाबा तीमारदारी करने वास्ते आ रहे ने, तीमारदारी करने वास्ते आ रहे ने। इन्हां दे भी सहाबा दे विचों हजरत सैयदना मिसवर बिन मखरमा रजी अल्लाह तआला अन्हु। सही बुखारी नु पढ़ो मेरे वीर। जदों तशरीफ लाए वक़्त दे अमीरुल मोमिनीन ते मदहोशी तारी है। असर दी नमाज दा वक़्त जा रहा है। तेरियां नमाज़ां आ वेख तेरे सामने किनियां अज़ानां होईयां, कदी तेनू फिक्र नहीं होया। हजरत सैयदना मिसवर बिन मखरमा रजी अल्लाह तआला अन्हु आप फरमान लगे ए नबी दे सहाबा असल्ला उमर, क्या उमर ने नमाज पढ़ ली है? क्या उमर ने असर दी नमाज पढ़ ली है? नबी पाक दे सहाबा कहन लगे मिसवर बिन मखरमा आप वेखदा नहीं हजरत अमीरुल मोमिनीन दा हाल की है? इंज करके जख्मां दे विचों पेट दे विचों दुध बाहर आ रहा है, पेट दे विचों नबीज बाहर आ रहा है। आप बेहोश ने। आप फरमान लगे मैं जानना उमर नो, मैं पहचानना उमर नो, मैनू पता है उमर दा। जदों उमर नो होश आए, उमर नो क्या जे उमर तेरी असर दी नमाज जाया हो रही है, तेरी असर दी नमाज कदा हो रही है। रब दी कसम है ना उमर नो अपने जख्मी होने दा दुख नहीं होएगा जिन्ना उन्होंने असर दी नमाज कदा होने दा दुख होएगा। ऐ मेरे वीर किथे पेट दे विचों दुध बाहर आउणा, किथे पेट दे विचों दवाई दा बाहर आउणा, ते किथे तंदरुस्त जवानों, किथे नौजवानों तुहाडे सामने असर दी अजान होई, तुहाडे सामने मगरब दी अजान होई, तेरे सामने इशा दी अजान होई। रब दी कसमे तू टस तो मस नहीं होंदा। अवेख नबी दे सहाबा नहीं, अवेख नबी करीम मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आप दे सहाबा दे नजदीक नमाज किस कदर आला सी, नमाज दी की किस कदर कीमत सी। नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सहाबा आखिर वो भी लम्हात आए हजरत सैयदना उमर रजी अल्लाह तआला अन्हु आप नु यकीन हो चुकिया सी, आप नु पता लग चुकिया सी कि आपने दुआ भी फरमाई सी अल्लाहुम्मा रज़ुक़नी शहादतन फी सबीलिक वजअल मौती फी बालादी रसूलिक। हजरत सैयदा हफ्सा रजी अल्लाह तआला अन्हा आप फरमान लगियां ए बाबा जान
जवान किथे मदीने दे अंदर शहादत दी मौत मंग रहा। हजरत सैयदना उमर रज़ी अल्लाह तआला अन्हु आप फरमान लगे मेरी प्यारी बेटी रब ते कोई बईद नहीं, रब मदीने दे विच भी शहादत दी मौत दे सकदा है। ते हजरत उमर रज़ी अल्लाह तआला अन्हु आप दी दुआ कबूल हो चुकी सी। आप फरमान लगे मेरे बेटा अब्दुल्ला जी बाबा जान जाई जा करके उम्मुल मोमिनीन अम्मी ऐशा सिद्दीका तय्यबा ताहिरा रज़ी अल्लाह तआला अन्हा जा करके माँ जी नु सलाम अर्ज करी ते जा करके माँ जी नु अमीरुल मोमिनीन दा लफ्ज़ इस्तेमाल ना करी मेरे बेटा। माँ जी नु जा करके कमी तुहाडा बेटा उमर गुजारिश करदा सी, तुहाडा बेटा उमर दरखास्त करदा सी कि जिथे मेरे दोवें दोस्त लेटे हुए ने काश मैनू भी जगह मिल जाए इस अम्मी जान दे हुजरे दे अंदर। हजरत सैयदना अब्दुल्ला बिन उमर रज़ी अल्लाह तआला अन्हु आप बयान करते हैं कि जदन मैं पहुंचना वा अम्मा जी दे दरवाजे ते दस्तखत देना वा अम्मा जी पुछदियां ने कौन है? ए प्यारी मां अब्दुल्ला उमर दा बेटा, आजा बेटा। वेख दे की ने अब्दुल्ला बिन उमर अम्मी जान दियां चीखां निकल रही ने, अम्मी जान रो रही ने, अम्मी ऐशा रो रही है। ये प्यारी अम्मी तू किस वजह तू रो रही है? वे बेटा अब्दुल्ला तेरे बाप उमर दी वजह तू रो रही है, तेरे बाप उमर दी वजह तू अखां दे विच आंसू ने। हजरत सैयदना अब्दुल्ला बिन उमर रज़ी अल्लाह तआला अन्हु दरखास्त करदे ने ए प्यारी अम्मी तुहाडा बेटा उमर रज़ी अल्लाह तआला अन्हु सलाम देंदे सन ते नाल कहिंदे सन काश जगह मिल जाए मैनू इस हुजरे दे अंदर, काश जगह मिल जाए जिथे मेरे दोवें दोस्त लेटे हुए ने। अम्मी जान दिया चीखां बुलंद होंदियां ने, अम्मी जान रो करके कहिंदियां ने ए बेटा अब्दुल्ला ये जगह ते मैं रखी सी अपने वास्ते, ये जगह ते मैं रखी सी अपने लई, पर मैं उमर नू अपने उत्ते तरजीह देनी आ। जा करके उमर नू कह देवो कि जगह मैं उमर नू देनी आ। हजरत सैयदना अब्दुल्ला बिन उमर रज़ी अल्लाह तआला अन्हु आप वापस आउंदे ने, आ करके आंदे ने अब्बू जान अम्मा जी ने जगह दे दिती है। हजरत सैयदना उमर रज़ी अल्लाह तआला अन्हु दी चीखां निकलदियां ने, नाल आंदे ने अल्हम्दुलिल्लाह अल्लाह तेरा शुक्र है, अल्लाह तेरा शुक्र है मैनू जगह मिल चुकी है। आखिर वो भी लम्हात आउंदे ने हजरत सैयदना अब्दुल्ला बिन उमर रज़ी अल्लाह तआला अन्हु आप नु हजरत उमर फरमा रहे ने मेरे बेटा अब्दुल्ला जी बाबा जान मेरे इंज सर नू पकड़ो पुत्रा, मेरे बेटिया मेरे सर नू पकड़, मेरे सर नू जमीन दे उत्ते लगा दे, मेरे सर नू जमीन उत्ते ला दे। मैं चाहना वा आखिरी वक्त आखिरी लम्हात रब नू सजदा करदा होया मैं दुनिया तो जाना चाहना वा। हजरत सैयदना अब्दुल्ला बिन उमर रज़ी अल्लाह तआला अन्हु ए नौजवानों ए बुजुर्गों ए मेरे जमात दे दोस्तों एक दिन जिंदगी दी शाम जरूर हो जानी है, एक दिन दुनिया तो जाना जरूर है, अज नहीं ते कल दुनिया तो जाना जरूर है, आज नहीं ते कल तेरा मेरा ऐलान होना जरूर है, आज नहीं ते कल तू मैं उस फट्टे ते पाया जाना जरूर है, आज नहीं ते कल इत्थे गुसल करने वालों कदी उस गुसल दे बारे भी सोचा जे जेड़ा पता नहीं किस्मत दे अंदर लोगों ने देना है कि नहीं। इत्थे तरह तरह दे पोशाकां ते कपड़े पहनन वाले हो अज करीज नू तू वट नहीं हो पाण देंदा, अपने कफन दे बारे भी सोच पता नहीं किस्मत दे अंदर कफन होना है कि नहीं। हजरत सैयदना अब्दुल्ला बिन उमर रज़ी अल्लाह तआला अन्हु अपने वालिद मोहतरम दा इंज पकड़ करके सिर जमीन नाल लाउंदे ने। हजरत सैयदना उमर रज़ी अल्लाह तआला अन्हु आप रब नू सजदा करदे होए दुनिया तो चले जांदे ने। इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन ये खबर पहुंच जाती है मदीना मुनव्वरा दे अंदर अमीरुल मोमिनीन दुनिया तो चले गए ने। हजरत सैयदना उमर रज़ी अल्लाह तआला अन्हु दुनिया तो चले गए ने। उस वक्त दा आलम की होएगा, उस वक्त दी कैफियत की होएगी। अजीम जनरल, अजीम कमांडर, अजीम हुक्मरान हजरत सैयदना उमर रज़ी अल्लाह तआला अन्हु जनाजा उठाया जाता है। हजरत सैयदना सुहैब रज़ी अल्लाह तआला अन्हु आप दा जनाजा पढ़ाउंदे ने। जनाजा पढ़ा के वो जन्नत दा टुकड़ा, वो जन्नत दा हिस्सा कयामत तक दे लई जन्नत आ करके इंज करके दरवाजे ते दस्तखत दी जाती है।
अम्मी जान फिर पुछदियां ने कौन हो? हे अम्मी उमर आया जे, अम्मी उमर आया जे। अम्मी दियां चीखां निकलदियां ने। अम्मी दरवाजा खोल दिए, मेरी माँ दरवाजा खोल दिए, लियाओ उमर नू लियाओ रजी अल्लाह तआला हजरत सैयदना उमर रजी अल्लाह तआला आप नू लियांदा जांदा है। मौता इमाम मालिक मेरे सामने वो भी अल्फाज ने। अम्मा जान रो करके कहन लगी मैनू ख्वाब आया सी कि मेरे हुजरे मुबारका दे विच 3 चन्न उतरे ने, मेरे हुजरे दे विच 3 चन्न उतरे ने। अम्मी जान कहदियां ने कि मैं सोचिया करनी सा पता नहीं मेरे ख्वाब दी ताबीर की है। आखिर मेरे ख्वाब दी ताबीर मैनू मिल गई। आखिर वो भी लम्हात आए अल्लाह दे प्यारे हबीब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आप जदन मेरे हुजरा दे विच दफन होए पहला चन्न मेरे हुजरे दे अंदर उतर चुकिया सी। आखे वो भी लम्हात आए मेरे वालिद मोहतरम हजरत सैयदना अबू बकर सिद्दीक रजी अल्लाह तआला आप जदन दफन होए आखे 2 चन्न आ गए। आखे जदन तीसरा चन्न आया मैं आख्या मेरे ख्वाब दी तबीर मुकम्मल हो चुकी है। वाह अम्मा वाह माँ जी तेरा हुजरा कितना प्यारा है, तेरा हुजरा कितना आला है। जन्नत दा बाग जन्नत दा बगीचा अज रब दियां रहमतां दे विच अल्लाह दे प्यारे हबीब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आप आराम फरमा रहे ने। उसे रोजा मुबारका दे विच हजरत सैयदना उमर और हजरत सैयदना अबू बकर सिद्दीक कल कयामत दा दिन होएगा मेरे नबी खड़े होणगे ते मेरे नबी दे नाल मेरे नबी दे दोवें यार भी खड़े होणगे। दुआ करो अल्लाह सहाबा दा साथ नसीब फरमाए। अल्लाह हजरत सैयदना उमर रजी अल्लाह तआला अन्हु दा साथ नसीब फरमाए। अल्लाह कल कयामत दा दिन होए महबूब दे कदमां दे विच जगह अता फरमाई। अल्लाह जितने तेरे बंदे तेरियां बंदियां परेशान ने अल्लाह सब दियां परेशानियां दूर फरमा। अल्लाह जितने बीमार साथी दोस्त अहबाब भाई अल्लाह सब बीमारां नू सेहत वाली जिंदगी अता फरमा। मेरे बड़े करीबी दोस्त करीबी साथी मोहतरम हाजी मुख्तार अहमद सोला साहब जो कि बहुत ज़्यादा शदीद बीमार ने, जिंदगी मौत अल्लाह दे इख्तियार दे अंदर है। कल बहुत ज़्यादा परेशान इन्ने परेशान कहने लगे कारी साहब ये ते बरहक के ना कुल्लू नफ्सिन ज़ाइक़तुल मौत। कारी साहब ये ते बरहक के ना ये ते हक है, एक दिन मरना है एक दिन दुनिया तो जाना है एक दिन उठना है। शायद के लम्हात करीब आ चुके हैं। अल्लाह अकबर कैसे कैसे बंदे अल्लाह दे नेक बंदे बीमार लाचार घरां दे अंदर अस्पतालों के अंदर ए मेरे अल्लाह जितने तेरे बंदे बीमार ने सब नू सेहत अता फरमा। अल्लाह मोहतरमा जी मुख्तार साहब नू सेहत अता फरमा। अल्लाह मेरा मुशफिक मेरा भाई अल्लाह सेहत वाली लंबी जिंदगी अता फरमा। ए शहनशाह जितने हस्पतालों के अंदर बीमार अल्लाह मेरे इलम के अंदर नहीं तू जानना है सब नू सेहत दे दे। अल्लाह सब नू सेहत वाली जिंदगी अता फरमा दे। अल्लाह जितने तेरे बंदे तेरियां बंदियां दुनिया तो चले गए कब्रां दी जीनत बन गए अल्लाह उन्हां दी कब्रां नू वसी फरमा। अल्लाह जन्नत दे बागां विचों बगीचा बना। अल्लाह मेरे अब्बू जान नू माफ फरमा। अल्लाह अबू जी दी कब्र नू वसी फरमा। अल्लाह अम्मी जी नू सेहत वाली जिंदगी अता फरमा। ऐ मेरे परवरदिगार मोहतरम भाई मोहम्मद हारून खादमुल उलमा मस्कत तू भाई हारून दे अल्लाह वाल दे मोहतरम दे दर्जात बुलंद फरमाए। अल्लाह इन्हां दे बेटे अब्दुल हादी नू नेक बनाए अखां दी ठंडक बनाए। ऐ मेरे परवरदिगार जितने तेरे बंदे दुआ दी दरखास्तां करदे ने मोहतरम भाई मोहम्मद नासर सऊदी अरब तू अल्लाह भाई नासर नू सेहत वाली जिंदगी अता फरमा। अल्लाह दे बच्चियां नू अखां दी ठंडक बना। अल्लाह जितने दोस्त अहबाब परेशान सब दियां परेशानियां दूर फरमा। अल्लाह अपनी रहमत दे नाल इस मरकज नू क़यामत दे दर्रो दीवार तक आबाद फरमा। अल्लाह जितने इस मरकज दे नाल जुड़े इस नू बनान वाले अल्लाह हाजी मोहम्मद दीन हाजी मोहम्मद अमीन अल्लाह बाबा अमीन दीगर जमात दे साथी जो दुनिया तो चले गए अल्लाह उन्हें कब्रां नू वसीब फरमा दे। जो जिंदा ने अल्लाह दीन दे खादम ते नौकर बना। अल्लाह ए नौकरी नू अपनी बारगाह दे अंदर कबूल फरमा। अल्लाह जो भाई दुआवां दी दरखास्तां करदे ने अल्लाह मैं नहीं जानदा तू जानना है। अल्लाह सब दी नेक ख्वाहिशां नू पूरियां फरमा। बे औलादां नू नेक साल औलाद
اولاداں عطا فرما اللہ جنہاں کول تیاں ہی تیاں نے اللہ انہوں نے نیک صالح بیٹے عطا فرما اللہ جنہاں نو بیٹے دیتے نہیں والدین دی اکھاں دی ٹھنڈک بنا اللہ جڑے دل دے بیمار نے اللہ صحتاں دے دے اللہ جڑے دل دے بیمار نے صحتاں دے دے اللہ اس مجلس دے اندر بھائی محمد خالد انہاں دی گھر والی پچھلے دنوں دے اندر بھائی جان دس رہے سن کہ مینوں پھر اٹیک ہویا گھر والی تے بھی حملہ ہویا دعا کرو اللہ صحت عطا فرمائے اللہ جتنے بیمار نے سب نو صحت عطا فرما اللہ جتنے میری مسجد دے نوجوان خرچ کرنے والے اللہ خرچ کرنا قبول فرما اللہ انہاں نوجواناں دیاں جوانیاں دے اندر برکتاں پیدا کر دے اللہ انہاں نوجواناں دی اکھاں دے اندر حیا پیدا فرما دے اللہ انہاں نوجواناں نو دنیا اور آخرت دے اندر سکون عطا فرما دے اللہ جو بھائی دعاواں دی درخواست کر دے نے قبول فرما وما توفیق الا باللہ الحمدللہ